دشمن ابتر بنا دیتا ہے. یعنی ابتر اس کو آخدے نے جدی نسل ہی ختم ہو جاتے, جدا نام لین والا باقی کوئی نہ رہے. اے محبوب کی اسی انہاں ظالماں دیاں نسلاں کٹ دیتیاں نے, اسی انہاں ظالماں دے نام ختم کر دواں گے جڑے اج تانوں ستاوندے نے, جڑے اج تانوں تکلیف دے رہے نے, جڑے اج تواڈے دکھاں تے خوشیاں منا رہے نے. اسی انہاں دیاں نسلاں تباہ کر کے رکھ دواں گے, اسی انہاں دے ذکر ہی ختم کر دواں گے. اور چنانچہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن تے سچا ہے نا, رحمان دی کتاب سچی ہے, یہ دے اندر کسی طرح دا کوئی شک نہیں گا. اللہ ذوالجلال والاکرام نے میرے محبوب علیہ السلام نو اس موقع تے خیر کثیر عطا کر دیتی ہے. اور ہمارے پینے والے ساتھیوں, آج میں اپنے پیغمبر دی تھوڑی جی خیر کثیر کا تذکرہ کرنا چاہتا ہوں. میں اپنے محبوب علیہ السلام دی کچھ خیر کثیر دے تذکرے تساں دے سامنے رکھنا چاہتا ہوں. میرے پیغمبر دنیا دے اندر آئے, آپ خیر کثیر لے کے آئے نے. میرے پیغمبر علیہ السلام نہ دیکھو دنیا دے اندر حالے آئے نہیں, اللہ ذوالجلال والاکرام دا قرآن آپ دیاں شہادتاں پہ دیتا ہے. میرے پیغمبر علیہ السلام دے تذکرے اللہ رب العالمین نے قرآن کے اندر پہلے تو کر دیتے نے. رب العالمین فرماتے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرہم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر دے تذکرے اے خیر کثیر, خیر کثیر. اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر دے تذکرے پہلیاں کتاباں دے اندر ہی رکھ دیتے نے. یعنی میرا پیغمبر دنیا تے آیا نہیں, آپ کے تذکرے اللہ نے تورات دے اندر بھی کر دیتے نے. میرا پیغمبر دنیا تے آیا نہیں, اللہ نے آپ کے تذکرے انجیل دے اندر بھی رکھ دیتے نے. میرا پیغمبر دنیا تے آیا نہیں, میرے پیغمبر نے تذکرے تورات و انجیل دے اندر رب العالمین نے کر دیتے نے. تواڈے دل دے اندر ایک سوال پیدا ہو سکتا ہے, دیکھو جی حافظ صاحب آخر اس قرآن دے اندر بھی رب العالمین نے سیدنا موسیٰ علیہ السلام کا تذکرہ کیتا ہے, سیدنا عیسیٰ علیہ السلام کا تذکرہ کیتا ہے. اس قرآن دے اندر بھی رب العالمین نے سیدنا آدم علیہ السلام کا تذکرہ کیتا ہے, سیدنا نوح علیہ السلام کا تذکرہ کیتا ہے. کتے اللہ نے نبی سیدنا دانیال نے, کتے سیدنا یوسف علیہ السلام نے, کتے سیدنا یعقوب نے, کتے سیدنا ادریس نے. یعنی مختلف نبیوں کا قرآن دے اندر بھی تے تذکرہ ہے وے. اگر رب رحمان نے تورات دے اندر میرے پیغمبر کا ذکر کر دیتا ہے تے اے دے اندر اچھمبے والی گل کیڑی ہے؟ نا گل اے وے میرے محبوب علیہ السلام کو اللہ نے جڑا قرآن دیتا ہے, حضرت موسیٰ علیہ
پوچھتے ہیں صحابیوں فلاں وقت بچہ ساڑی محفل دے اندر مسلسل تشریف نہیں لے آ رہا. صحابہ اکرام فرماندے نے اللہ دے سونے نبی جی وہ دے بچہ بیمار ہے تے میرے پیغمبر فرماندے نے آؤ نا اس بچے دی تیمارداری واسطے چلیے, آؤ نا ذرا اس بچے دے نالی ملاقات کرنے واسطے چلیے. تے میرے پیغمبر آپ نے صحابیاں دے نال اس یہودی بچے دے گھر چلے جاندے نے. آپ نے جا کے دروازہ کھٹکھٹایا اور اس بچے دا والد باہر آیا. آپ نے پوچھا تیرے بچے دا کی حال ہے؟ یہ کہنے لگا کہ میرا بچہ بڑی نزا دی حالت دے اندر ہے, میرا بچہ بڑی تکلیف دی حالت دے اندر ہے, میرا بچہ بڑیاں مشکلات دے اندر ہے, بیماری کے غلبہ پا چکی ہے. مینوں محسوس ہوندا ہے کہ آخری لمحات نے میرا بچہ دنیا کو اکھاں نوٹ جاوے گا, میرا بچہ اس دنیا کو کشن کر جاوے گا, میرا بچہ دنیا کو مکھ موڑ جاوے گا. تے میرے پیغمبر جا کے قریب ویندے نے تے آپ کہندے نے بیٹیا قل اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ. اوے بچیا اے کہہ دے اللہ ایک تے میں محمد اللہ دا رسول ہاں. اے بیٹے نے نا اپنے باپ کی طرف دیکھنا شروع کر دیتا. اس طرح محسوس ہوتا ہے جس طرح نظراں دے اندر باپ کولو اجازت لے رہا ہے. آپ نے بیٹے دے نال مشاورت کر اپنے باپ دے نال مشاورتاں پیا کردا ہے. آپ نے باپ کولو پوچھدا ہوئے گا ابو جی دسو اج تہاڈی دے بارے رائے کی ہے؟ ایک پاسے باپ ہے, ایک پاسے امام الانبیاء ہے, ایک پاسے باپ ہے, ایک پاسے خطیب الانبیاء ہے, ایک پاسے باپ ہے, ایک پاسے جگہ کا لاڑا تے رب دا پیارا ہے, ایک پاسے آبائی دین ہے تے دوسرے پاسے آفاقی دین ہے. تے باپ جڑا ہے نا وہ اپنے باپ دی طرف ویکھیا تے نبی علیہ السلام فوراً پوچھن لگے یار دس من تیری تورات دے اندر تے محمد دا ذکر بھی کیتے ہے کہ نہیں, اپنی کتاباں دے اندر میرا بھی ذکر پاؤندے ہو کہ نہیں. اے یہودی نے جھوٹ بولیا, کہنے لگا نا نا تہاڈا ذکر والا ساڈیاں کتاباں دے اندر کتھوں آ گیا؟ اے تسی تے ہن نبی بن کے اوندے پھردے ہو. تے اے کتاب تے سیدنا موسیٰ علیہ السلام تے بڑی دیر پہلے دی نازل ہوئی ہے. تے بیٹا کہندا ہے ابو جی تسی جھوٹ بولدے ہو, تسی غفلت کردے ہو, تسی اپنی بات دے اندر جھوٹے ہو. میں آپ دا تذکرہ اپنی کتاب تورات دے اندر پڑھ چکیا ہاں. یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. میرے پیغمبر دی خیر کثیر ہوندی ایک علامت ہے. اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر دے تذکرے تورات دے اندر کر دیتے نے. میرے پیغمبر دے چرچے انجیل دے زبور دے اندر کر دیتے نے. ابراہیم دے صحیفیاں دے اندر میرے پیغمبر دا تذکرہ ملتا ہے.